جدو کل خیبر فتح کرنا سی تے میرے نبی نے فرمایا صبح میں جھنڈا انہوں دینا ہے جڑا اللہ تے رسول دا محبوب ہے تے اللہ رسول او دے نہ پیار کر دے اللہ رسول نہ پیار کر دے. میرے نبی نے فرمایا میں سویرے جھنڈا انہوں دینا ہے جدے ہاتھوں تے اللہ نے فتح خیبر لکھ دکھی ہے. سارے صحابہ ساری رات دعاواں کر دے رہے یا اللہ سویرے جھنڈا میں نو مل جائے. پر جدو جھنڈا دیوان دی باری آئی تو میرے نبی نے فرمایا علی کتھے ہوئے. مولا علی دا مرید بولے سبحان اللہ. علی آئے نا میرے نبی جھنڈا دے کے بھیجا. ہن اگلی گل اے میرے ول ویکھو او جڑا خیبر دا دروازہ سی نا حضرت علامہ قاضی ثناء اللہ پانی پتی مجددی رحمت اللہ علیہ تفسیر مظہری فرماندے نے اے انج کر کے نا مولا علی نے شاہ جی انج کر کے جا کے تے خیبر دا دروازہ پکڑیا. اے دو واری علی نے انج کر کے نا دروازہ ہلایا. علامہ قاضی ثناء اللہ پانی پتی فرماندے نے جدو علی نے دروازہ ہلایا تے اندر پورے قلعے دے اندر انج کر کے زلزلہ آیا. تخت دے اتے بادشاہ دی بیٹی بیٹھی تھی جیدہ نام ہے صفیہ. اس صفیہ جڑی او تخت زمین تے ڈگ پئی اتنا شدید زلزلہ آیا. یہ اوہی صفیہ ہے جڑی جنگ خیبر دے بعد تیرے تے میرے نبی دی زوجہ محترمہ بنی تے ام المومنین بنی. اور جڑی سواری تے بیٹھا لگ دیئے تے حضور اس طرح کر کے نا اپنا اس طرح کر کے گھٹنا دے کے فرماتے نے صفیہ اتھے قدم رکھ کے چڑھ. اس شہزادی جڑی فتح خیبر دے بعد میرے نبی دے حصے میں چاہی ایسا دروازہ ہلایا کہ 2 مرتبہ ہلایا تے زلزلہ آ گیا. تے کوٹلی والے خوش ہو گئے سن کے تیسری باری علی نے انج کر کے دروازہ کھینچے تے پورا دروازہ قلعے دی دروازہ جو اکھیڑ لیا. علماء فرماندے نے کہ پوری جنگ خیبر چ مولا علی دروازہ چک کے پھر دے رہے. پروردگار نے ارشاد فرمایا فَإِنَّ اللَّهَ هُوَ مَوْلَاهُ وَجِبْرِيلُ. فرمایا بے شک اللہ نبی دا مولائے نبی دا مددگارے. وَجِبْرِيلُ فرما جبریل بھی نبی دا مولا تے مددگارے. اس نبی نو کسے دی کی پرواہ ہوئے جدا مولا دا اللہ ہوئے. کیا کسے دشمن دی اس نبی نو پرواہ ہو سکتی جدا مددگار اللہ بھی ہوئے تھے. اللہ فرماتا ہے جبریل بھی مددگار ہوئے. فرمایا فَإِنَّ اللَّهَ هُوَ مَوْلَاهُ وَجِبْرِيلُ وَصَالِحُ الْمُؤْمِنِينَ. فرمایا پھر وہ جڑا مومنین جو سالے وے وہ بھی نبی دا مولا تے نبی دا مددگار ہے. وَالْمَلَائِكَةُ بَعْدَ ذَلِكَ ظَهِيرٌ. فرمایا پھر اس تو بعد سارے ملائکہ بھی نبی دے مددگار نے. اس آیت مبارکہ جو اللہ نے لفظ مولا فرمایا فرمایا فَإِنَّ اللَّهَ هُوَ مَوْلَاهُ. فرمایا بے شک اللہ انہاں دا مولا ہے. بعد لوگ کہندے نے کہ اگر کسی نو داتا کہیے تو شرک ہو جاندہ ہے. بعد لوگ کہندے نے کہ اگر اللہ تو علاوہ کسی نو مشکل کشا کہیے تو شرک ہو جاندہ ہے. پوچھئے شرک کیوں؟ تو کہندے نے کہ مشکل کشا تے اللہ ہے. اگر کسی اور نو مشکل کشا منو گے تے شرک ہو گیا کیونکہ اللہ دی صفت غیر خدا جو ثابت ہو گئی. تو انہاں دا کہنا یہ بھی کہ اگر اللہ دی صفت غیر خدا بچ ثابت کی جائے تو اس شرک ہو جاندہ ہے. مگر آئیے اس آیت پاک جو اللہ نے 3 مولا فرمائے نے. فرمایا اللہ بھی مولا ہے جبریل بھی مولا ہے تے صالح المومنین بھی مولا ہے. بھئی توجہ رکھیا جے میں تمہیدن تھوڑی گفتگو کرنا چاہنا. اگر اللہ دی صفت غیر خدا چاہیے شرک ہو جائے تو قرآن شرک دی تعلیم تے نہیں نہ دے رہا. اللہ نے قرآن مجید اپنے بارے فرمایا ان اللہ بالناس لرؤوف الرحیم. فرمایا اللہ رؤوف بھی ہے تے رحیم بھی ہے. جدو کملی والے دی واری آئی نا فرمایا بالمؤمنین رؤوف الرحیم. اپنی واری بھی فرمایا رؤوف الرحیم تے نبی واری بھی فرمایا رؤوف الرحیم. تو پتہ چلیا کوٹلی والے ہو اگر اللہ رؤوف الرحیم ہے تے کوئی اور تے رؤوف الرحیم نہیں نہ ہونا چاہیے. اور قرآن کہہ رہے ہیں اللہ بھی رؤوف الرحیم ہے تے نبی بھی رؤوف الرحیم ہے. جتنے اسی بیٹھے ہیں اسی سارے مومن ہیں
اسی سارے مومن اللہ نے قرآن مجید چ پوری سورۃ المومنون نازل فرمائی کہ قرآن مجید 86 مرتبہ اللہ نے یا ایھا الذین آمنو کہہ کے منو تے تہانوں مومن فرمایا، پر جدو قرآن چ اپنی واری آئی نا تے اللہ نے فرمایا هو اللہ الذی لا الہ الا هو الملک القدوس السلام المؤمن المہیمن العزیز الجبار المتکبر۔ اپنی واری آئی تے فرمایا الملک القدوس السلام المؤمن، فرمایا میں سلام بھی ہاں، مالک بھی ہاں، قدوس بھی ہاں تے مومن بھی ہاں۔ بھائی اسی بھی مومن تے اللہ بھی مومن، تے شرک تو نہیں ہو گیا کدھرے ہو رہا آسان کرا۔ اللہ نے قرآن ایک فرمایا انہو هو السمیع البصیر، فرمایا اور رب سندا بھی ہے تے ویکھدا بھی ہے۔ تے آ جننے اسی بیٹھے ہیں اسی سارے سندے بھی ہیں تے ویکھدے بھی ہیں۔ بھائی جے خدا دی صفت غیر خدا جو ثابت ہو جائے تے اس ساری آیتاں میں قرآن دیاں ہی پڑھیاں نے۔ قرآن شرک دی تعلیم تے نہیں نہ دے رہا، تو لوگ کہندے نے کہ اگر اللہ تو علاوہ کسی نے داتا مشکل کشا غوث کہیے مولا کہیے تو شرک ہو جاندا ہے۔ تے آ قرآن دیاں آیتاں دس رہیاں اللہ بھی مولا ہے، جبریل بھی مولا ہے، اللہ بھی رؤوف الرحیم ہے، کملی والا بھی رؤوف الرحیم ہے، اللہ بھی مومن ہے، اسی بھی مومن ہاں، اللہ بھی ویکھدا ہے، اسی بھی ویکھ دے ہاں، اللہ بھی سن دے اسی بھی سن دے ہاں۔ پھر فرق کی رہ گیا؟ فرق ہے بے کہ انہوں مومن کسے نے نہیں بنایا، سانوں مومن انہیں بنایا ہے۔ انہوں مشکل کشا کسے نہیں بنایا، اور جڑے اللہ والے نے انہوں نے مشکل کشا اللہ نے بنایا ہے۔ انہوں مومن کسے نہیں بنایا، جبریل نو مولا انہیں بنایا، انہوں داتا کسے نہیں بنایا، پر داتا صاحب نو داتا انہیں بنایا ہے۔ انہوں غوث کسے نہیں بنایا، پر 11ویں والے نو غوث انہیں بنایا۔ تے جے او دی عطا نالو دے بندے چو دی صفت آ جائے تے ایتے او دی شان ہے۔ بھائی او سندا تے ویکھ جائے۔ میاں صاحب فرماتے نے کنا باجو سننے والا تے تکدا ہے بن نینا، کنا باجو سننے والا تکدا ہے بن نینا۔ میری ملت دے نوجوانوں او تے بغیر کنا تے اکھاں تو سندا ویکھ دے، سانوں نے ویکھن تے سنن واسطے کنا تے اکھاں دا محتاج بنائے۔ اسی او دی عطا نال ویکھنے ہاں، اسی او دی عطا نال سننے ہاں، تو اگر او دی عطا نال کسے چوں دی صفت آ جائے تے اے رب دی شان ہے، اے رب دی عظمت ہے، اے او دی کبریائی ہے، اے او دی بڑائی ہے، اے او دی وحدانیت ہے۔ تو گرامی قدر حضرات اس آیت وچ اللہ نے 3 مولا فرمائے، فرمایا اللہ بھی مولا ہے، جبریل بھی مولا ہے تے صالح المومنین بھی مولا ہے۔ یاد رکھو مومن تے اسی سارے ہی ہاں، پر جڑا صالح ہوندا نا اسی مومن اپنی ذات لئی جنہ دے عرس تے آئے نا بابیاں دے وہ صرف آپ ہی نیک نہیں ہوندے، جیڑا لڑ لگ جائے نا اوہ مومن ہو ہوندہ جیڑا آپ ہی نیک ہوئے، پر صالح او ہوندہ جیڑا بتاں کلو بھی گزر جائے نا تے کلمہ پڑھا کے نال تے اللہ فرماتا ہے مومن۔ اللہ اکبر یا رسول اللہ، ماشاءاللہ ماشاءاللہ۔ صالح ہوتا ہے کہ اللہ فرماتا ہے صالح ہو کے مر جائیں، پھر قیامت تک ہر مومن تحیات چ بیٹھ کے کہا کرے گا السلام علینا وعلا عباد اللہ الصالحین۔ قیامت تک مومن تیرے تے سلام پڑھ دے رہیں گے جب تو صالح ہو کے مر جائیں۔ اس قرآن دی آیت جو اللہ نے صالح المومنین فرمایا، ہن پڑھا قرآن بھائی بھائی بے مرشد بندے نال میں کدے بولیا نہیں، جدہ مرشد مولا علی ہے نا او بندہ ہاتھ چاہ کے بولے سبحان اللہ، انہیں اونچی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاوے۔ میں دعا کرنا شاہ جی آمین فرمان قبول ہو جائے، یا اللہ جڑا اچھا جا سبحان اللہ فرمائے اگلا رمضان شریف اپنے امی تے ابو نال مدینے گزار کے آوے، ہون جڑا اس تو اچھا بولے سارا ٹبر سال حج کر کے آوے، ہون جڑا اس تو اچھا بولے آج رات سویں تے خواب وچ کملی والا آپ آوے، تیرا کی جاندہ جڑا اس تو اچھا بولے جاگ دے محفل چ سونے دا دیدار کرا دے۔ ہن میں تانوں مولا علی دے بوئے تے لے چلا پیا۔
اللہ نے رجا فرمایا فَإِنَّ اللَّهَ هُوَ مَوْلَاهُ فَإِنَّ اللَّهَ هُوَ مَوْلَاهُ وَجِبْرِيلُ وَصَالِحُ الْمُؤْمِنِينَ وَالْمَلَائِكَةُ بَعْدَ ذَلِكَ ظَهِيرٌ پروردگار نے فرمایا اللہ بھی مولا ہے، فرمایا جبریل بھی مولا ہے، صالح المومنین بھی مولا ہے۔ علماء مفسرین فرما دے رہے ہیں کہ صالح المومنین تو مراد حضرت مولا علی المرتضیٰ نے۔ اللہ دے قرآن نے فرمایا اللہ بھی مولا ہے، جبریل بھی مولا ہے، علی بھی مولا ہے۔ جدو نبی دی باری آئی فرمایا من کنت مولا فہذا علی مولا، فرمایا جدا میں مولا اودا علی۔ او بولے جدا مولا علی ہے، نہیں بولے سبحان اللہ۔ اس علی نو مولا نہ آکھاں جنہوں قرآن بھی مولا کہندہ ہے تے نبی دا فرمان بھی مولا کہندہ ہے۔ ایسے واسطے حضرت عمر فاروق نے فرمایا علی تو ہر مومن دا مولا ہے، ہر مومن دا مولا ہے۔ مولا دا معنی مددگار تے جیڑا مددگار ہوئے اوہی مشکل کشا ہوندہ ہے۔ بھائی جڑا مدد کرے اوکھے ویلے تے مشکل نو ڈال دے وے انہوں تے مشکل کشا کہندے نے۔ اس بات تے اسی علی نو مولا بھی مننے تے اسی مشکل کشا بھی مننے کیونکہ قرآن کہہ رہے ہیں فَإِنَّ اللَّهَ هُوَ مَوْلَاهُ وَجِبْرِيلُ وَصَالِحُ الْمُؤْمِنِينَ، فرمایا اللہ بھی مولا ہے، نبی بھائی حامد میرے وقت دیکھ نہیں مزہ آ رہا ہے تو نہیں آ رہا ٹھیک ہو۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، آواز زیادہ ہے اور ایکو کم ہے، نعرہ پریشر زیادہ ہے۔ حیدری۔ میں دا ترجمہ جو کریا کرنا اہل نظر کی آنکھ کا تارا علی علی، اہل نظر کی آنکھ کا تارا۔ انجنی بھائی انجنی میں کلیاں پڑھ کے نہیں جانا، میں کہاں گا اہل نظر کی آنکھ کا تارا۔ جیڑا مولا علی نو مولا ماندہ وہ بندہ ہاتھوں کے نعرہ مار کے علی علی، اہل نظر کی آنکھ کا تارا۔ دیکھا جے کیڑا نہیں بولے اہل نظر کی آنکھ کا تارا، پھر بولے جے تارا۔ تو سارے مل کے میرے نالے پڑھئے اہل نظر کی آنکھ کا تارا، تارا تارا علی علی، ٹوٹے ہوئے دلوں کا سہارا علی علی، اے سہارا علی علی، اہل نظر کی آنکھ کا تارا علی علی۔ اور لوگوں یہ مغفرتی کی سند ہمارے پاس کہ ہم ہیں علی کی اور ہمارا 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 علی علی۔ کون ہے دیوالی نے فرمایا علی جدو قیامت نو کوئی صراط نو دوزخ تے رکھیا جائے گا علی تیریاں بڑیاں شانیں ہون گیاں، عرض کی تھی کملی والیا میری بھی شان ہوئے گی، فرمایا علی دوزخ دے کنارے بیٹھے گا نالے دوزخ نو آکھیں گا نی دوزخ آ تیرا ہی آ میرا ہی آ تیرا ہی آ میرا ہی آ تیرا ہی آ میرا ہی، فرمایا جیڑا تیرا ہوئے گا او دوزخی نہیں ہوئے گا، جیڑا دوزخی ہوئے گا او تیرا نہیں ہوئے گا۔ اس بات میں پڑھیا ہم ہیں علی کے
مائک چینج کر اہل نظر کی آنکھ کا تارا حضرت امام ربانی قطب ربانی حضرت شیخ احمد سرہندی حضرت سیدنا مجدد علیہ ثانی رضی اللہ تعالی عنہ آپ ارشاد فرماند نے کہ مولا علی ہمیشہ تو قطب الارشاد مقام تے فائز نے آپ فرماند نے اس امت چی نہیں پچھلی امتاں چ بھی جڑے ولی بنے سن او سارے علی دے صدقے بنے سن کو ولی بانی نہیں سکدا جب تک ولی دے دروازے تے نہ آ جائے پاویں اس امت دا ولی ہوے تے پاویں پچھلی امتاں دا ولی ہوے مہر ولایت علی دے دروازے تو لگ دیے تو میری ملت دے نوجوانوں میں تے اس بابے چورے والے دا نوکر ہاں 72-73 سال دی عمر وچ میرے بابا جی نے دنیا تو پردہ کیتا ہے تے اے ساڈا کوئی 70-72 سال دا بابا وڈیرا ہوے نا تے او اٹھدا بہندا کردا ہائے ہائے ہے نا تے میرے بابا جی جد اٹھدے بیٹھدے سن تے پتہ کی ہائے نہیں سن کردے فرماندے سن حیدر کی پڑھدے سن حیدر حیدر علامت شاہی حیدر دی کونین تے قبضہ حیدر دا علامت شاہی حیدر دی کونین تے قبضہ کونین دے سارے ولیاں چوں اچائے رتبہ حیدر دا جیڑا عشق دے پینڈے پیدا او حیدر حیدر کہندا ہن بولو جیڑا عشق دے پینڈے پیدا ہوئے او حیدر حیدر کہندا ہوئے او منزل تے جا پہنچ دائے جن مل گیا رستہ حیدر دا تے کونین دے سارے ولیاں چوں اچائے رتبہ حیدر دا حیدری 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 زندہ باد نوجوانوں بس بیٹا زندہ باد نوجوانوں اے ساڑھے پنجاب وچ بچہ پیدا ہوئے نا میں اکثر مثال دینا تے باپ دا دل کردا یا انو دادا گڑتی دے وے یا انو چاچو گڑتی دے وے تے ماں دا دل کردا یا انو نانا گڑتی دے وے یا ماموں گڑتی دے وے تے چل دی کی دی ہے تو انو پتہ ہی اے ہڈ بیٹی بھی ہے تے جگ بیٹی بھی ہے پر جے چاچا پلیکھے نال گڑتی دے ہی لے پلیکھے نال تے بچہ بڑا ہو کے شرارت کرے نا تے ماں بیبیاں چ بیٹھ کے چندی ہے اوترا چاچے تے کے تے جے گڑتی ماموں دیتی ہوگے نا تے بچہ شرارت بھی کرے تے ماں بڑی خوش ہو کے کہندی ہے ماشاءاللہ ماموں تے گیا یعنی پنجاب دی ماں نو پتہ بچہ گڑتی تے جاندا ہے او پکی کوٹلی والے میں نو سچی دسیو جنہیں گڑتی چ محمد دی زبان چوسی ہوئے انہیں محمد تے نہیں سی جانا تے ہور کتے تے جانا پھر انہیں محمد تے جانا ہے نا اور جنہیں گڑتی چ محمد دی زبان چوسی ہوئے او علی جنہیں ایک بار نہیں مولا علی فرماتے ہیں میں بچپن چ حضور نہ سوندا سا
وہ بولے ہی نہیں سبحان اللہ. فرماتے نے میں بچپن چ حضور نال سوندا سا تے شام ویلے نبی پاک اپنی زبان مبارک میرے منہ چ تے میرے دہانے چ رکھ دیندے سن. فرماتے سن میں او ولی ہاں جڑا ساری رات ہی محمد دی زبان چوسدا رہندا سی. ہن میں ایتھے تانوں مٹھی جی ایک گل سناواں. ایک دن میرے نبی نے کھجور کھا کے نا بیٹا کدے بیٹھ جاؤ نا او پچھلے ساتھی تنگ ہو رہے نے اے جنے کھڑے ہو میں تانوں ایک نو بھی نہیں کہنا بیٹھ جاؤ. میں تانوں بس اینا ہی کہنا ہے تماشے کھلو کے ویکھی دے نے میلاد بیٹھ کے سنی دے نے. یہ تے تماشا ویکھن آئے ہو تے ٹھیک ہے تے جے واقعی میلاد شریف سنن آئے ہو پھر ادب نال بیٹھ جاؤ میرا بھی. بسم اللہ. یہ تے بڑے چنگے نے بھائی سارے بیٹھے ماشاءاللہ. ایک دن نبی پاک خطبہ دے رہے شاہ جی تے کوئی صحابہ کھڑے. نبی پاک نے فرمایا بیٹھ جاؤ. اس اورے بیٹھ جاؤ. حضرت عبداللہ بن مسعود گلی چ پہ ہوندے اوتھے حضور دی آواز گئی بیٹھ جاؤ. اوتھے بیٹھ گئے. کسی نبی پاک نو آکے آکھا یا رسول اللہ عبداللہ بن مسعود گلی چ بیٹھے نے. حضور نے فرمایا بلا کے لے آؤ. وہ آئے تھے. حضور نے فرمایا گلی چ کیوں بیٹھے سو؟ انہوں نے کہا یا رسول اللہ میرے کان چ آواز آئی کہ حضور فرماندے نے بیٹھ جاؤ. میں بیٹھ گیا کہ مینوں حضور نے فرمایا تینوں نہیں آکھیا میں انہاں نو آکھیا تسی بیٹھ جاؤ. اوتھے جُتیاں چ بہن لگے. نبی کریم نے فرمایا تو پہلی صف وچ آ. وہ پہلی صف وچ آ کے پوچھدے نے کیوں پہلی صف وچ کیوں؟ فرمایا دنیا نو دسنا چاہنا جڑا محمد دے آنکھیں لگ جے پیچھے نہیں رہندا اگے ہو کے لگا پھردا ہے. تو بھریا اسی کا جانی ہے جس کا توڑ چڑھے. اس کا توڑ چڑھا دیتا تھوڑی مہربانی بھائی. ہن اگلی گل کریے میری ملت دے نوجوانوں. مولا علی المرتضیٰ شیر خدا فرماتے نے میں ساری رات نبی پاک دی زبان دے چوسے لیندا. ایک دن نبی پاک نے نا کھجور کھا کے تے گٹھلی سٹی. ایک بچہ بیٹھا او بچے دوڑ کے جا کے گٹھلی پکڑی منہ چ ڈالی تے چوس لیا. نہیں بولے سبحان اللہ. اللڑ بلڑ باوے دی لوری تے نسی نے پلیا محمد دے درود دیاں لوریاں تے پلیا سی. انہاں ماما دی عظمت تو نثار جاواں جڑیاں بچیاں نو عشق رسول گڑتی چ پلاندیاں سن. پتہ ہے مدینے دیا ماما کنج تربیت کر دیا سن بچیاں دیا. صبح صبح فجر دی نماز ویلے نا ماما بچیاں نو پانی دے برتن دے کے تے مسجد نبی چ بھیج دیاں. حضور نماز فجر پڑھ کے جے مصلی تے بیٹھے ہوندے تے مدینے دے بچے نا پانی دے ڈول نبی پاک دے سامنے رکھ دے نے تے نبی پاک نے پانی دے ڈول دے برتن وچ نا انج کر کے ید اللہ والے ہاتھ ڈبو دے نے تے بچے پانی لے جانا. مدینے دیا ماما سارا دن آٹا بھی اسے پانی نال گوندیاں سن تے ہانڈی بھی اسے پانی چ پکا دیا سن تاکہ بچیاں دے اندر تبرک حضور دا چلا جائے. نبی پاک دی ید اللہ والے ہتھاں والا پانی چلی جائے. تائیوں تے بچے انج دے عاشق رسول بنے کہ نبی پاک ایک دن تہجد نماز پڑھے تے ای بچا کے پیچھے شاہ جی کھلو گیا تے انہیں بھی تسا کدے غور کیتے پکی کوڑلی والے ہو سیال کوٹ والے ہو بچہ 1.5-2 سال دا بھی ہوئے نا تے ماں یا ابو نماز پڑھ دے ہو من نا تے بچہ بھی مسلح تے آگے آکے پاؤنچی کھلو جاندہ تے وہ بھی رکوع کردہ پھر سجدہ بھی کردہ. حالانکہ بچے نے پتہ نہیں رکوع کی ہے سجدہ کی مگر وہ کردہ کیوں؟ کیونکہ بچے او کردے نے جو ماں پہ کردے نے. بچے او نہیں کردے جو ماں باپ کہندے نے. بچے او کردے نے جو ماں پہ کردے نے. کدے کدے تسی بھی نفل گھر پڑھیا کرو سنتا گھر پڑھیا کرو فرض مسجد چ پڑھیا کرو تاکہ بچے ویکھن میرے ابو جی کیوں کردے نے. انہوں نے بھی عادت پہ جائے. آج ہر بندے دا اتھے دل کردہ میری اولاد میری فرما بردار ہو جائے. انگلش میڈیم سکولوں چ پڑھا دیو لکھ روپے فیس دے دیو کیوں؟ میرا بچہ میرا فرما بردار ہو جائے. آؤ ممبر رسول تے بہ کے تو بچہ نو فرما بردار کرن دا ایک کوئی کلیہ دس جاواں. ساری زندگی موج کرو گے. اپنی اولاد نو اپنا فرما بردار نہ بنایا کرو. یہ نہیں بن دی. اولاد نو فرما بردار کرنا تے ایک کوئی کلیہ ہے. اپنی اولاد نو کملی والدہ فرما بردار بنا دے تیری آپ ہی فرما بردار ہو جائے. اپنی اولاد کملی والدی فرما بردار بناؤ توڑی آپ ہی فرما بردار ہو جائے گی. کون ہے والی صلی اللہ علیہ وسلم نماز پڑھ رہے تو بچہ پیچھے آکے کھلو گیا نماز تہجد تے بچے نے بھی آکے نبی پاک نے بازو پکڑ کے برابر کیتا تے بچہ پھر پیچھے. حضور نے پھر برابر کیتا پھر پیچھے پھر برابر کیتا پھر پیچھے. نماز مکمل کر کے نبی کریم اس بچے نو فرماون لگے بیٹا میں تینوں برابر کھڑا کردا سا ہوندا کیوں نہیں سیں. اس بچے جڑا میٹھا جا جملہ بولیا نا ہائے ہائے اج دی محفل دا نچوڑ جملہ ہے. وہ بچہ کہنے لگا کملی والا میں تواڈے برابر کیویں کھلو سکنا. امی کہندے نے شب معراج نبی تے سارے ہی آئے سن پر تواڈے برابر تے کوئی نبی بھی کھڑا نہیں سی ہو رہا. کیا ماما نے عقیدے دیتے سن کیا ماما تربیت کر دیا سن.
بچہ کہنے لگا میں سنیا یوں تو سارے نبی محترم ہیں مگر سرور انبیاء تیری کیا بات ہے یوں تو سارے نبی محترم ہیں مگر سرور انبیاء تیری کیا بات ہے رحمتیں دو جہاں ایک تیری ذات ہے اے حبیب خدا تیری کیا بات ہے ایک بار سارے بولو کملی والے تیری جنہوں لگدا بولے وے ساڑیا ڈھولنا تیری وے ساڑیا مائیا تیری وے ساڑیا سونیا تیری کیا بات ہے سونیا تیری یا رسول اے اوہ بچہ ہے جنہیں نبی پاک دی کھجور دی گٹک چوسی نبی پاک نے نا او دی اداوے کی تے پسند آ گیا ہاتھ چوکے نبی کریم نے عرض کی تھی اللہم فقہو فی الدین عرض کی تھی یا اللہ اس بچے نو دین دا فقیہ بنا دے انو دین دی سمجھ عطا فرما اے بچہ او بچہ جڑا قرآن مجید دا پہلا مفسر بنیا اے بچہ او بچہ جنو ترجمان القرآن کہندے نے اے بچہ او بچہ جنو حضرت عبداللہ بن مسعود فرماندے نے حبر الامہ اس امت دا سب تو بڑا عالم اے بچہ او بچہ جدے بارے مولا علی فرماندے نے کہ جدو قرآن دی تفسیر کر دے انج لگدا جویں باریک کپڑے پیچھے چھپ کے خدا دے راز پہ ویکھ دے اے بچہ او بچہ اے جڑا عمر چ تے چھوٹا سی پر حضرت عمر فاروق نو وڈیریاں چ بٹھاندے سن تے پوچھا گیا وڈیریاں چ کیوں بٹھاندے ہو فرمایا عمر دا چھوٹا ہے علم دا وڈیرا ہے اے بچہ او بچہ جنہوں آج دنیا حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہما کہن دیئے او میں نو سچی دسیو او جڑا نبی دی کھجور دی کٹک چوس لوے او تے امت دا بڑا ہی عالی بنے تے جڑا چوسا ہی محمد دی زبان او تسی بولے ہی نہیں سبحان اللہ او جڑا چوسا ہی محمد دی زبان اس علم دے سمندر اس علم دے شہر دے دروازے دیاں شانہ کون بیان کرے او دا نام علی المرتضی آئے او دا نام شیر خدا ہے او یار او دا حسن ویکھو آئے حسن سناوا مولا علی دا حسن بے مثال طاقت بے مثال علم بے مثال جرت بے مثال حوصلہ بے مثال سناوا ایک شان ہو دی تھوڑا جا حولا بولو بار آواز نہیں جانی چاہیے تے ہاتھ نہ چکے مت کدھر کو شہید ہی نہ ہو جائے میں نے پتہ رات 3 بجے بندہ سبحان اللہ کہیں جو گا رہندہ ہی نہیں تے رات 3 بجے بندہ تقریر کریں جو گا بھی نہیں رہندہ تے میری باری 4 بجے ہوں گی پاہمیں پاکستان ہوئے پاہمیں باہر دی دنیا انگلینڈ ہوا یورپ ہوا امریکہ ہوا جاپان ہوا کسی ملک چلی ہوا میری باری آخر تی ہوں گی آندھے نے آخر تے آسی صاحب نو لے آؤ بھائی تو میں نو جگہ کے نا تے بندوں نے ان تجربہ ہو گیا کیس ویلے کی میں جگہ بھائی اوچا ہاتھ چکو تو بولو سبحان اللہ جڑا ہاتھ نہیں چکتا نال دا بیلی جگاؤ تے ہلاؤ بولو سبحان اللہ جدہ کھائیے او دا ہی گائیے جدہ لنگر مدینے ہوں دا اوچا بولے سبحان اللہ شاہ جی مولا علی ایک دن مدینہ دی گلی چ جا رہے تھے کہ پہلوان قسم دا بندہ سواری تے سوار مولا علی دے کندھے تے ہاتھ رکھ کے کہندا بچیا او بچیا مولا علی نے فرمایا مینوں بچہ پہ آکھدا کیونکہ مولا علی دا قد مبارک ذرا درمیانہ سی نا قد دی گل سنا دے ایک دن مدینہ دی گلی تے ادھر حضرت ابو بکر صدیق ادھر حضرت عمر فاروق تے وچ مولا علی ان حضرت ابو بکر صدیق دا بھی قد مبارک بڑا لمبا عمر فاروق بھی بڑے جنے جوان قد لمبا تے مولا علی دا وچ قد مبارک ذرا درمیانہ اے آپس وچ مزاح بھی کر لیندے سن کیونکہ یار سنا انہاں دی یاری تے رب دا قرآن گواہ قرآن کے اندر رحماؤ بینہم اللہ فرماندہ بڑے پکے یار تے بڑے رحم دل ایک دوسرے واسطے یار سانا مزاق آج دے مزاق والے کو نہیں کہ مزاق چ لڑائی ہو گئی تے جنگ ہو گئی تے بندے مر گئے نہیں صحابہ پتہ کیویں دا مزاق کر دے
مولا علی بھی بیٹھے، حضرت عمر فاروق، ابو بکر، عثمان، نبی کا پاک، حضرت طلحہ، حضرت بلال، حضرت ابو ہریرہ، سارے صحابہ بیٹھ کے کھجوراں پہ کھاندے، کھجوراں کھائی جا رہے تے کھجور دیاں گٹکاں مولا علی دے سامنے رکھی جان سارے، وہ جدو کھجوراں ختم ہوئیاں تے ڈھیر گٹکاں دا مولا علی دے سامنے لگ گیا تے صحابہ مذاق نال کہندے نے علی ساریاں کھجوراں کھا گئے ہو تے مولا علی فرماندے نے تسی گٹکاں سنے ہی کھا گئے ہو، یعنی وہ مذاق بھی کر دے سن آپس۔ ایک دن مولا علی دی اکھ سرخ، میں یہ نہیں کہاں گا اکھ خراب ہوگی کیونکہ خراب ساڑیاں ہوندیاں نہیں، وہ تے علی دی اکھ ہے نا بھائی، اور جس علی دی اکھ چ محمد نے لعاب دہن ڈالیا ہوئے، اے جڑی اج بھی سیدہ دی اکھ وچ نشہ نا، اے او محمد دے لعاب دہن دی وجہ تو ہے۔ وہ جڑا کملی والے مقام خیبر تے مولا علی دی اکھ سرخ سی نا تے حضور نے اپنا لعاب دہن لگایا، آج تک سیدہ دی اکھ وچ جنہ نشہ ہے تے جنہیں نشیلی اکھ سیدہ دی دی اس لعاب دہن دی وجہ تو ہے۔ میری ملت دے نوجوانوں، مولا علی دی اکھ سرخ سی تے کھجوراں کھا رہے، اے جڑے بابے بیٹھے نا چڑیاں داڑیاں والے، اے گرمیاں وچ کسے دی اکھ سرخ ہو جائے نا تے بابے کہندے نے گرم چیز نہ کھاویں، کیوں؟ میدے دی گرمی دی وجہ تو اکھ سرخ ہو جاندی ہے، کو گرم چیز کھاؤ گے مزید گرمی، مزید اکھیاں خراب ہون گیاں، تے مولا علی دی اکھ سرخ تے کھجور کھائی جا رہے۔ نبی پاک ویکھ کے فرماندے نے علی تیری اکھ بھی سرخ ہے تے کھجوراں کھائی جانا گرم ہوندیاں، تے مولا علی کہنے لگے نہیں جی جڑی اکھ ٹھیک ہے میں ادھروں کھا رہا، جڑی آکے ٹھیک ہے میں ادھروں کھا رہا، یعنی مذاق بھی کر دے سن آپس سے۔ ہن مولا علی جا رہے درمیان وچ، ادھر عمر ابو بکر صدیق، ادھر عمر فاروق، وچ علی، ادھر بھی قد لمبا ادھر بھی قد لمبا، وچ مولا علی دا قد مبارک درمیانہ۔ حضرت عمر فاروق نو مذاق سجیا تے فرمان لگے ابو بکر جی میرے تے تواڈے وچ علی انج جویں لنا دے اندر نون ہوندا ہے، ہن ایک ہی عربی دا لفظ ہے لنا، لام زبر لا، نون زبر الف نا، لام نون الف، ادھر لام وڈی ادھر الف وڈا وچ چھوٹی جی نون۔ عربی سانا مذاق ویکھو عربی جی کیتا، فرماندے نے ابو بکر جی تہاڈے تے میرے وچ علی انجے جویں لنا دے وچ نون ہوندا ہے، او بھی علی سی تے مولا علی فرماندے نے لنا دے وچوں نون کڈ دیے تے پیچھے لا ہی رہ جاندا ہے، تے لا دا مطلب ہوندا کچھ بھی نہ، تے جتھے علی نہ ہوئے اوتھے رہ کے جاندا ہے، اوتھے رہ کے جاندا ہے۔ میری ملت دے نوجوانوں ہن قد مبارک درمیانہ سی نا، پہلوان قسم دا بندہ گزرے تے کہنے لگا بچیا، مولا علی مڑ کے ویکھیا مینوں بچہ کہندا فرمایا جی، کہنے لگا مدینے کوئی علی رہندا ہے تے تسی سبحان اللہ گھر جا کے بولو، اے مدینے کوئی علی رہندا ہے؟ آپ نے فرمایا تو کیوں پوچھنا ہے؟ کہنے لگا بچہ تو سونا بڑا ہے میں تینوں دس دینا، میں رستم عرب دے سارے پہلوانوں نو ہرا کے آیا تے مینوں کسے مینا مارے تینوں پہلوان تے پھر مننا جی علی نو ہراویں تے میں علی نال کشتی کرن آیا۔ مولا علی نے سر تو لے کے پیراں تک اس پہلوان نو ویکھیا تے آپ فرمان لگے جا جا علی نال نہ لڑی مر جائے گا۔ انہیں آکھا کیوں؟ علی بڑا بہادر ہے، علی بڑا طاقتور ہے۔ مولا علی فرمان لگے شیر خدا ہے او دے نال نہ لڑی ایویں مر جائے گا۔ انہیں آکھا پھر علی نو تے میں بعد وچ پوچھاں گا، پہلے تینوں ہی پوچھ لواں۔ کہنے لگا وجہ کی ہے دس نا؟ مولا علی بول کے فرمان لگے تو علی سے لڑ سکے تیری عقل کا پھیر ہے، تو علی سے کفر کی لومڑی اور وہ خدا کا شیر، تو کفر کی لومڑی اور وہ خدا کا شیر ہے۔ آمین۔ اس پہلوان نو غصہ آیا تے کہنے لگا لے پھر علی نو بعد وچ پوچھاں گا، پہلے تینوں ہی نہ پوچھ لواں۔ انہیں انج کر کے مولا علی والا ہاتھ ودایا تے مولا علی دا دامن پکڑ کے انہوں زمین تے سٹیا تے آپ سینے تے بیٹھ گئے۔ او پہلا
پہلوان پھٹیاں نگاہاں نال علی ول ویکھے مولا علی ہنس کے فرمان لگے ہن کی ویکھنا ہے تے پہلوان کہنے لگا یہ شکست فاش مجھ کو آج پہلی بار ہے، یہ شکست فاش مجھ کو آج پہلی بار ہے، اس لیے کہتا ہے کہ تو ہی حیدر کرار۔ ایسا حسن تے ایسی جرت اجے بھی نہیں سمجھے۔ میں تو انہوں ایک اور پہلو سنا دے ماں یاد جے میدانے او جدو کل خیبر فتح کرنا سی تے میرے نبی نے فرمایا صبح میں جھنڈا انہوں دینا ہے جڑا اللہ تے رسول دا محبوب ہے تے اللہ رسول او دینا پیار کر دے اللہ رسول نہ پیار کر دے۔ میرے نبی نے فرمایا میں سویرے جھنڈا انہوں دینا ہے جدے ہاتھوں تے اللہ نے فتح خیبر لکھ دکھی ہے۔ سارے صحابہ ساری رات دعاواں کر دے رہے یا اللہ سویرے جھنڈا میں نو مل جائے، پر جدو جھنڈا دیوان دی باری آئی تو میرے نبی نے فرمایا علی کتھے ہوئے؟ مولا علی دا مرید بولے سبحان اللہ۔ علی آئے نا میرے نبی جھنڈا دے کے بھیجا۔ ہن اگلی گل اے میرے ول ویکھو او جڑا خیبر دا دروازہ سی نا حضرت علامہ قاضی ثناء اللہ پانی پتی مجددی رحمت اللہ علیہ تفسیر مظہری فرماندے نے اے انج کر کے نا مولا علی نے شاہ جی انج کر کے جا کے تے خیبر دا دروازہ پکڑیا، اے دو علی نے انج کر کے نا دروازہ ہلایا۔ علامہ قاضی ثناء اللہ پانی پتی فرماندے نے جدو علی نے دروازہ ہلایا تے اندر پورے قلعے دے اندر انج کر کے زلزلہ آ گیا۔ تخت دے اتے بادشاہ دی بیٹی بیٹھی تھی جدا نام ہے صفیہ۔ او صفیہ جڑی او تخت تو زمین تے ڈگ پئی، اتنا شدید زلزلہ آیا۔ یہ اوہی صفیہ ہے جڑی جنگ خیبر دے بعد تیرے تے میرے نبی دی زوجہ محترمہ بنی تے ام المومنین بنی۔ اور جڑی سواری تے بیٹھا لگ دیئے تے حضور اس طرح کر کے نا اپنا اس طرح کر کے گھٹنا دے کے فرماتے نے صفیہ اتھے قدم رکھ کے چڑھ۔ اس شہزادی جڑی فتح خیبر دے بعد میرے نبی دے حصے میں چاہی ایسا دروازہ ہلایا کہ 2 مرتبہ ہلایا تے زلزلہ آ گیا۔ تے کوٹلی والیو خوش ہو گئے سن کے تیسری باری علی نے انج کر کے دروازہ کھینچا تے پورا دروازہ قلعے دی دروازہ چو اکھیڑ لیا۔ علماء فرماندے نے کہ پوری جنگ خیبر چ مولا علی دروازہ چک کے پھر دے رہے، آپ دی ڈھال ٹوٹ گئی تے آپ نے دروازے نو ڈھال بنا لیا، جڑا تلوار ماردا اگے دروازہ کر دیندے نے۔ جدو جنگ خیبر ختم ہوئی تے مولا علی نے اس طرح کر کے جلا لے چا کے تو اس دروازے نو اس طرح کر کے پیچھے سٹیا، اس طرح۔ نوجوان بیٹھے ہو اللہ نے انسان دے دائیں ہاتھ تے بازو چ طاقت زیادہ رکھی ہے، بائیں ہاتھ چ طاقت کم ہے۔ انسان دائیں ہاتھ نہ چیز اگے سٹے تے دور جاندی ہے، پیچھے سٹے تے قریب ڈگدی تے ہاتھ بھی بائیں ہوئے تے سٹے بھی پیچھے تے 40 گز دور جا کے ڈگے۔ علی دی طاقت کی سناما کہ علماء فرماتے نے کئی 100 صحابہ نے بعد جا کے دروازہ ہلایا، ہلیا ہی یا واہ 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 اچھی بولو علی علی۔ یہ میں کیوں کہہ رہے ہیں تو کیوں بابا جی نعرہ لگوا رہے ہیں؟ یہ ترجمہ میں میاں صاحب کو پوچھ کے دینا۔ میاں محمد بخش رحمت اللہ علیہ فرما دینے آل نبی بھائی آل نبی اولاد علی دی صورت شکل اونا دی نام لیا بس نام لیا لکھ پاپ نہیں رہندے تے میل اندر دی جان دی۔ کیڑا سونا میاں محمد بخش کیتا دے رہے نے۔ میاں صاحب دسنا چاہتے ہیں مسلے تے بیٹھ کے اللہ اللہ کیتے بندہ ولی نہیں بندا، علی علی کیتے بھی بندہ ولی بن جاتا ہے۔ دروازہ سٹیا
پر گل اتھے مکی نہیں میری ملت دے نوجوانوں. کوفے دا بازار ایک مسافر کوفے دی گلی چایا تے رمضان شریف دی افطاری دا ویلا انہوں خیال آیا جامعہ مسجد کوفہ دے اندر افطاری دا انتظام ہوئے گا اتھے جا کے روزہ افطار کراں. وہ مسجد دے اندر گیا تے انہیں بیکھیا کہ ایک بابا وڈیرا جا بے کے سکی روٹی دے ٹکر پانی کی بھگو کے پہ کھاندے تے روزہ افطار کر دے. تے بابا زور لگاندا تے روٹی دا ٹکر نہیں پیا ٹوٹدا تے زور لگا لگا کے بابے دے متھے تے پسینہ آ گیا. اس مسافر کو خیال آیا اور بار امام حسن حسین نے لنگر خانہ کھولیا تے جا کے بابے لی 2 تازہ روٹیاں نہ لے کے آما سکی روٹی دے ٹکر کھا رہے. وہ گیا جا کے لنگر خانے تو 2 روٹیاں آپ کھا دیاں 2 بغل چا دبا کے مسجد چایا تے دیکھیا تے او بابا بیٹھا. امام حسن نے پکڑ لیا. امام حسن نے فرمایا جے روٹیاں کھا لیاں تے لے کے کیوں جا رہے ہیں؟ انہیں عرض کی تھی لاجا پالا مسجد جگہ بابا بیٹھا ہے سکی روٹی دے ٹکر پانی کی بھی گھو کے کھا رہے آئے. عرض کی تھی لاجا پالا روٹی ٹوٹ دی نہیں بابے دے متھے دے پسینہ آ گیا. امام حسن سن کے رونے لگے پہ. آپ نے فرمایا پتہ ہی ہو پاپا کون ہے؟ کہنے لگا جی مسافر میں انہوں نہیں پتا. فرمایا او بابا میرا پاپا علی ہے. اس سارا لنگر اسے بابے نے لگایا ہے. وہ بابے نے آ کے مولا علی دے ہاتھ جوڑ لیں. کہنے لگا لاجی پالاؤں کدے خبر دا دروازہ چک کے پھر دارے ہیں آج سکی روٹی دے ٹکر نہیں ٹوٹ دے. مولا علی نے پھر کے سینے لا لے آؤ. آپ نے فرمایا بیلی آؤ او میرا عشق رسول پہ لڑدا سی اے علی دا زور پہ لگدا ہے. آپ نے فرمایا بیلی آؤ اے میرے جسم دا زور لگدا ہے او محمد عشق دا زور پہ لڑدا. سجید طاقت ہوئے نا تے غرور آ جاندے دولت ہوئے تے تکبر آ جاندے جوانی ہوئے تے روب آ جاندے اوے حسن ہوئے نا شہرت ہوئے تے بندہ مغرور ہو جاندے. بھئی توجہ اوہ نوجوان بچے میرے والے دیکھو نا بیٹھا کل نہ کرو یار ہوئے بھی طاقتیں نہیں تے آجزی کنی. مولا علی ایک جنگ دے دوران ایک کافر دے سینے تے بیکنا انج کر کے تلوار اٹھائی تو دا سر اتارن لگے تے انہیں مولا علی دے چہرے انور تے معاذ اللہ تھک دیتا. مولا علی دے سینے تو اتر کے ٹر پہ جے ہوندہ کوئی اجدہ جوان تے انہیں پتہ کی کہنا سی انہوں میں ہن چھوڑنا نہیں. انہیں میری بیزتی کر دی تھی انہیں میرے منہ تے تھکے اور ہوئے شیر خدا. مولا علی دے سینے تو اتر کے ٹور پہ انہیں آواز دے کے آکھیا علی میں تے اس آواز تے تھکیا سی کہ تو میں نے جلدی مار دے میں ترسا کے نہ مارے ایک کوئی وار چ مار دے میں تو میں نے چھوڑ کے کیوں ٹور پہ ہیں. مولا علی نے فرمایا پہلے تینوں مارن لگا سا رب دی وجہ تو رب دا دشمن ہے ہن میرے تو چہرے تے تھکیا وچ میرا اپنا غصہ آ گیا. کوئی اے نہ قیامت نو آکھے کہ علی نے اپنے غصے تو ماریا سی اس واسطے میں تینوں چھوڑ کے جا رہا. مولا علی ٹورے تو بندہ کہندا مولا علی ذرا مڑ کے آئیو. میں جی کہنے لگا مینوں محمد دا کلمہ نہیں پڑھا جاندے. مولا علی نے فرمایا ہویا کیا؟ کہنے لگا لوہے دی تلوار نال نہیں ہو ماریا پر اخلاق دی تلوار نال مار چھڑیا اپنے اخلاق دی تلوار نال مار چھڑیا. تو میری ملت دے نوجوانوں علی نو جس پہلو نال دیکھو گے علی وکھرا ہی نظر آئے گا. علی وکھرا ہی نظر آئے گا. او دے حسن دے کیا کہنے او دے طاقت دے کیا کہنے او دی جرأت دے کیا کہنے او دی شجاعت دے کیا کہنے. لاہور دے اندر ہندوستان دا بہت بڑا پہلوان گاما پہلوان جنہوں رستم ہند کیا جاندہ سی. رستم ہند وہ کسائی دی دکان تے گوشت لین گیا تے کسائی نہ گرما گرمی ہو گئی. کسائی نے لوہے دا وٹا پکڑیا تے گامے دے سر چ ماریا او دا سر پھٹ گیا. تے گاما چپ کر کے ٹر پیا. بازار چ کسی کھڑا کر کے آکھیا تو رستم ہند بڑے بڑے پہلوان دا ہاتھ پکڑ لیں او چھڑا نہیں سکدا تے چھوٹا جا کسائی انہیں تیرا سر پھاڑ دیتا ہے تے تو انہوں آنکھیں کچھ نہیں. گاما مسکرا کے ٹر پیا تے کہنے لگا میں اپنے زور دی وجہ تو میں گاما نہیں میں اپنی برداشت دی وجہ تو گاما ہوں. انسان اپنی برداشت تو وڈا ہوندہ ہے.
تے علی ویخ برداشت والا، ایڈی برداشت والا علی، انہیں زور والا، اتنیاں طاقتہ والا کہ شیر خدا ہے، پرواہ علی ایڈیاں طاقتہ والا۔ ایک دن مولا علی تے سیدہ زہرا پاک بیٹھے تے بارو حضرت بلال حبشی دی آواز آئی، مجاہدو جلدی آؤ جہاد تے جانا ہے۔ مولا علی جو جتی مبارک پانی تے دروازے وقت ٹر پہ، سیدہ آواز دے کے کہندی حضور کچھے چلے ہو؟ فرمایا حضور دی آواز آ رہی ہے کہ جنگ تے جانا ہے۔ تے فرما دیا جنگ تے چلے ہو تلوار تے لے جاؤ۔ جب مولا علی فرما دے حضور نے آکھا جلدی آؤ تلوار ڈھونڈ دیا کدھر لیٹ ہی نہ ہو جاواں، اپے اتھے ہی کسے کافر کو لکھو کے اتھے ہی ورتا او دی جرت تو صدقے جاواں، او دی شجاعت تو صدقے جاواں، پھر علی دی برداشت تو صدقے جاواں۔ آؤ نوجوانوں جڑے پہلے مولا علی جوان ہو گئے، سیدہ زہرا پاک بھی جوان ہو گئی ہوں۔ حضرت صدیق اکبر نے فرمایا علی تو بھی جوان ہے، نبی دی بیٹی زہرا بھی جوان ہے، نبی کریم کو رشتہ پوچھا لے۔ مولا علی ٹورے ٹورے نبی کریم دی محفل چ آگے اپنے گھٹیاں تے سر رکھ کے روئی جا رہے۔ نبی کریم نے بے کے فرما علی قریب آؤ، علی قریب ہے۔ میرے نبی نے علی دا چہرہ اپنے ہاتھوں میں سے لے لے آؤ۔ فرما علی کیوں رونا ہے؟ مولا علی چیخ مار کے رون لگے پہ، عرض کی تھی سونے آؤ تساتیوں نو جنوں پتہ کوئی نہیں، عرض کی تھی دلہ دیا جانن والے آؤ تینوں سارے دا پتہ ہے۔ میرے آقا نے فرمایا علی مینوں انج لگ دے اپنے تے فاطمہ دے نکاح وچ الجھیاں۔ مولا علی چیخ مار کے رون لگے پہ، عرض کی تھی کملی والے آؤ رشتے یا ماما پوچھ دیاں نے یا باپ پوچھ دینے، آج میری ماں بھی کوئی نہیں، آج میرا باپ بھی کوئی نہیں، کملی والے آؤ میری کل کائنات تسی ہو۔ میرے آقا نے پڑھ کے سینے لا لے آؤ۔ فرمایا علی تو تے ہون رشتہ پوچھنا ہے، تیرے تو پہلے جبریل آئے نے نالے عرض کر کے گئے نے کملی والے آؤ۔ اللہ فرماتا ہے علی تے زہرا دا نکاح اساں عرشاں تے کر دیتا ہے، تسی فرشاں تے بھی پڑھ دے۔ علی تے زہرا دے نکاح عرشاں تے پہلے پڑھیا گیا تے فرشاں چ بعد چ پڑھیا گیا۔ میرے نبی نے فرمایا جا علی محمد نے اپنی دھی دا رشتہ تینوں دیتا۔ اے توجہ رکھو، رشتہ دے کے نبی پاک فرماتے ہیں حق مہر دینا ہے تے ولیمہ کرنا ہے تے علی کو پیسے ہے نہیں سمجھے۔ اساں بیٹی یا بہن دا رشتہ کرنا ہوئے نا تے اسی پہلے پوچھنے تیرے کل کوٹھیاں کنیاں تے کاراں کنیاں، پرواہ نبی نے سب تو لادلی دھی دا رشتہ دیتا ہے، جڑی سیدۃ النساء العالمین خاتون جنت ہے، رشتہ علی نو دیتا ہے تے رشتہ دے کے پوچھے علی کو پیسے بھی ہیں۔ نبی دسیا جدو بیٹیاں بہناں دے رشتے کرو کوٹھیاں تے کاراں نہ ویکھیا کرو کملی والے دا رنگ کنا کچڑیا ہے۔ جڑا رب رسول دا وفادار نہیں او تیری بہن تے بیٹی دا وفادار کیویں ہو سکدا ہے؟ ویکھیا کرو نبی دا رنگ دے تے کنا چڑھیا۔ علی نبی اگوں عرض کیتی یا رسول اللہ تانوں پتہ میری کل کائنات تین ہی چیزاں ہیں، ایک میرے کول گھوڑا ہے، ایک تلوار ہے، ایک زیرہ ہے۔ نبی پاک نے فرمایا گھوڑا تے تلوار رکھ لے، کدھر جہاد تے لوڑ پے جاندی ہے، تے زیرہ تو کی کرنی ہے؟ تو رب دا شیر ہے۔ زیرہ کی مجاہد جدو جنگ تے جاندے سن سینے تے لوہا، کنڈ تے لوہا، سر تے لوہے دا خود ٹوپی لوہے دی، انہوں زیرہ کہندے سن۔ پر میں کتابت پڑھیا مولا علی دے سینے تے لوہا لگیا سی تے زیرہ دے کنڈ تے کپڑا لگیا سی۔ کسی آکھیا علی تیری زیرہ نامکمل ہے، فرمایا کیوں؟ آکھیا کنڈ تے لوہے دی جگہ کپڑا لگیا ہے۔ فرمایا میں نو کنڈ تے لوہے دی کدے لوڑ ہی نہیں پئی، رب دا شیراں کدے فرمایا رب دا شیراں کدے کنڈ کیتی ہی نہیں۔ ایہو علی زیرہ ویچی، حضرت عثمان غنی خرید لئی، خرید کے ٹورے 480 درہم لے کے عثمان غنی فرماندے نے زیرہ بھی لے جا۔ آکھیا عثمان خرید لئی تے واپس کیوں کر دیو؟ فرمایا تو میرا یار نہیں، تیری برات جانا تے اتھے بھی اتنے اندرہ دینا تو اپنی زیرہ ہی لے جا۔ نوجوانوں پھر مولا علی دھولا بن کے سیدہ زہرا دلہن بن گئی ہوں۔ مولا علی دی برات مدینے دی گلی سے جا رہی، علی دولان ابو بکر براتی، عمر براتی، عثمان براتی، بلال براتی، طلحہ براتی، زبیر براتی، ابو ہریرہ براتی، ایک کڑی والوں بھی نے منڈے والوں بھی نے برات نغمے گاندی پنگڑے باندھی نہیں جا رہی، نبی تے درود پڑھتی جا رہی، برات مرج حال چ نہیں گئی، مسجد نبی دے اندر گئی، نکاح پڑھانا والا کسے مسجد دا امام نہیں، نبیان دا امام ہے۔
آئے ہائے جڑی برادہ دولا علی ہوئے تے دلہن زہرا ہوئے تے پھر اولاداں تے حسن حسین ہی جو مدیاں سننا میری ملت دے نوجوانوں بس پھر مولا علی تے سیدہ زہرا پاک دا ویڑا وسیا ایک آخری گل سن لو تے میں نو آپ جی کہہ رہے ہیں علامہ سبیل آسی صاحب کہہ رہے ہیں وہ شعر ضرور پڑھنا ہے میرا بھی دل کردہ میں پڑھا شاہ جی 3 دن ہوئے نا شادی میں کنے 3 دن مولا علی دے گھر نبی پاک بیٹی نو ملنا ہے تے مولا علی تے سیدہ زہرا پاک کٹھے بیٹھے حضور نے فرمایا مسکرا رہے ہو منو بھی خوشی سے شامل کرو آ کے نبی پاک درمیان چ بیٹھ گئے تے مولا علی نے حضور فرما دے مینوں گل سناؤ کس گل تو ہس رہے ہو مولا علی انج کر کے سیدہ زہرا ول ویکھ کے فرمان لگے فاطمہ تیرے بابا نو دس دیواں سیدہ فرما دیا حضور دس دیو مولا علی کہنے لگے یا رسول اللہ میں تے فاطمہ آپ گل پہ کر دے ساں میں کہندا سا نبی پاک میرے نال زیادہ پیار کر دینے تے زہرا کہندی نہیں میرے نال زیادہ پیار کر دینے تے اج دسو تانوں کدے نال بہت پیار ہے کوڑلی پکی والے پتہ لگ گیا پاویں او کار اپنے بیٹھے ہوندے سن پر گلاں کملی والے دیاں کردے رہندے سن حضور نے عرض کی یا رسول اللہ دسو تانوں کدے نال بہت پیار ہے اب میرے وال ویکھو ادھر مولا علی ادھر سیدہ زہرا پاک میرے نبی نے انج کر کے علی نو سینے لایا ادھر تے لا کے فرماتے نے زہرا او جڑا رب دا نبی محمد ہے نا رب دی پوری کائنات وچ انہوں علی نالوں پیارا ہی کوئی نہیں توجہ نہ پھر جملہ سنو علی نو سینے لایا تے بیٹی نو فرمان لگے بیٹی جڑا رب دا نبی محمد ہے نا انہوں رب دی پوری کائنات چ علی نالوں پیارا کوئی نہیں پھر انج کر کے سیدہ زہرا انہوں دل والے پاسے لا کے نا سینے نال تے فرمان لگے علی او جڑا زہرا دا بابا محمد ہے نا انہوں رب دی پوری کائنات چ زہرا نالوں پیارا ہی کوئی نہیں انج کر کے دو سینے لا کے دسیا آ بھی میرے پیارے اے بھی میرے پیارے اے بھی میری آنکھیں آ بھی میری آنکھیں کہ بندہ یہ تو نہیں کہہ سکتا کہ آ بہت ہی پیاری ہے کہ آ بہت ہی اکھاں تے دو میں پیاریاں ہوں دیا نا آؤ آخر تے شیر پڑھئے تے اجازت لئیے مل کے سارے میرے نال پڑھئے یاد تیری دا میں دیوا پال آؤ یاد تیری دا میں دیوا پال آؤ انہیں آ بھی جا بلیل زلفہ والے آؤ اے زلفہ والے آؤ انہیں آ بھی جاؤ بلیل زلفہ والے آؤ آمی آمی ناچر لامی جان تیرے تمہاری تو جان ایمان دلے داؤ تجھ بن میں کس کاری آوی جا بلیل زلفہ والے آؤ سہ بار چڑی کوٹھے تے میں اتری سہ باری ان تے آجا کملی والے آؤ تو جتے ہوتے میں ہاری آوی جا بلیل زلفہ والے